میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا مری نہ کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینو میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینو میں کھلونے نہیں مانگدی بابا مرینو نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا عرض کی دیو بابا بابا کہندی رہی میں مٹی پاندہ رہا ترسنا آیا ہوں اج بھی رات نو لیٹنا کنا چوندیاں بابا بابا دیاں وادائیوں دیا دی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی میں نے قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پانتا رہا انہیں نکے نکے آتے آؤ بچی نو دھوپے بٹھا کنا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پھیلا دیئے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالیاں تے بابا آگے کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ عرض کی تھی سونیا میں بچی تل بول دائی نہیں انہوں میرے آمد چاؤ چھڑے ہوئے نے عرض کی تھی سونیا جنگل آئے اے دیاں لئی اے پردیس وے بابلے ہوئے پتران لئی جاگی راواں اے چھپ رہنا مو کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں بھائی چھپ رہنا مو کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں اللہ نے قرآن جب فرمایا یا ابلی من یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں میں بیٹے دیواں لوکی رب تو پتر مانگ دینے پر جدو قرآن دیواری آئی رب نے قرآن چا پتران دا ذکر بعد چکیتا رب نے دھیاں دا ذکر پہلے کیتا میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں دے رہے پر جدو لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آیا بھی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے آج بیٹی نال کوئی پیار کرے تے بڑی گل نہیں پر جد لوگ دھیاں زندہ ہی دفن کر دے دے سانا محمد دی دھیاں دی کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے واہ مدینے دیا تاج دارا جس ویلے زندہ باد زندہ باد اجازت ہوئے تو میں تنہوں سے بیٹی دے بوئے تے نہ لے جاواں جنہیں جگ دیاں بیٹیاں دے مان رکھ لے اور جدے بچو رب نے محمد دی نسل ٹوری اور لوکاں دیا نسلاں پتران تو جاری ہوں دیاں جدو کملی والے دی نسل دی واری آئی تے رب نے فرمایا سونے آسی تیری نسل دھی چو جاری کر آگے آؤ اس میں دھی دا تے کائنات دی عظیم خاتون دا ذکر کرا آؤ سیدت النساء العالمین دا ذکر چھیڑا بچپنے اور کی شان سناما جنہوں جامدیاں گودی محمد دی ملے اور جملہ عرض کر دیں وہ جڑی مکے تے مدینے دی مٹی کملی والے دے قدم چومے اس مٹی دیا تے رب قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے وہ جدہ متھا ہی نبی چومے
اس زہرا پاک دی کی شان ہے جدا متھا ہی نبی چومے گودی مصطفیٰ دی ملی تربیت کرنے والے باپ محمد تے پالن والی ماں خدیجہ او خدیجہ دنو ملیکت العرب کے اندر عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی ملیکت العرب دا خطاب ملیا پر جدو آئی نا گھر وچ غربت تے فقیری وہ کیوں آئی محلے چ بیٹی دی شادی آگی قریش دے خاندان چ اما خدیجہ کو لا کے تے قریش دیاں بیبیاں کہہ لگی سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئے شادی دا کارڈ آوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک دا بچپن آ کے تے ماں دی گودی جو بیٹھ گئیاں تے کہنے لگیاں امی جی اسا شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی فاطمہ اسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن سن تاریخ او خدیجہ جڑی اتنی دولت مند پر جس دن تیرے تے میرے نبی نے شادی ہوئی نا شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت کٹھی کر کے نا تے محمد دے قدمہ چ رکھ دیتی تے او دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں تے ایک طرف کملی والے بیٹھے نے تے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نو کملی والے نظر ہی نہیں آ رہے سیدہ اما خدیجہ نے اس پہلے دولت نبی دے قدمہ چرا کے عرض کی تھی سب کو جی اور حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری اور واہ کملی والے میں تیریاں بھی امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکہ دے غریبان چ وڈ دیتی اما خدیجہ پھر تیری عظمت بھی صدقے جاواں او نبی آکھیا نہیں سونے میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے ساری دولت ونڈی تے اج گھر چ فقیری آئی نا تے بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا اما خدیجہ فرما لگیاں بیٹی زہرا ہے نا شریکہ نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی نے زیور نہیں پہنے آؤں چنگا سوٹ نہیں پہنے آؤں بیٹی اصل شادی تے نہیں جانا اس ویلے بیٹی نے جملہ بولیا کائنات دیاں دھیاں دے مان رکھ لے بیٹی نے ماں دے گلے پاواں پائیاں اپنی ماں دا متھا چومیا فرما دیا نے امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ابو فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے تے امی او ساڈے کول ہے نا او ساڈے کول ہے نا آؤ شادی تے چلیے واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں کیا تربیت مصطفیٰ نے بیٹی دکھی تھی کہ بیٹی نے مان رکھ لے دیاں دے اکھے امی اساں زیور دنیا دا کی کرنا ابو کہندے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے حیاء دا زیور ہوندا ہے تیری حیاء تو صدقے تیرے شرم و حیاء تو صدقے میں نہ جے پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے
شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ پتول دی اے نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور ان کما تعظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی میرا دل کردہ میں تیری قبر دا طواف کرا کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کھی کرا شریعت اجازت نہیں دیں دی کائنات دیاں دیاں دے مان رکھن والی بیٹی میری ملت دے نوجوانوں یا جے او دہیا قلبی رسول اللہ نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کو کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے گے او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو سجدے جو حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لے سلامت احیات قلبی عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنایا انہوں میری غلامی دے دے میں انہوں جنت وارث بنا دے وہاں سونا بڑا کدھر دوزخ چ نہ سڑ جائے رات میرے نبی دعا کی تھی صبح یا قلبی روندے نبی پاک دے قدمہ چاگے کہنے لگے میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں اے مدینہ دے قریب میرا گاؤں ہے پھلن دے باغ دا مالک ہوں ذرا پیغام تو سنو جڑا اللہ دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا دہیا قلبی عرض کی تھی کلمات پڑھ لوں پر گناہ انہیں کتنے تیرے رب نے سونے میں نے معاف نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے تو روکے میرے نبی نے فرمایا رونا کیوں عرض کی تھی ایک گناہ یاد قبلی والے تیرے رب نے اپنی معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی سونے جس قبیلے دا سردار اسی پتر پال لینے آتے تیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا وہ تیاں والے ہو آج بھی ساڑھے معاشرے جو لوگ بس دینے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہویا تو آڑے گھر بیٹی پیدا ہو گئی تو آڑے گھر بیٹی پیدا ہو گئی بیٹی تے ہوں تے افسوس کرنے والے تو اس رسول دا کلمہ پڑھیا جس رسول دے گھر چوتھی بیٹی فاطمہ آئی فرشتے مبارکہ دینا ہے تسی محفل تے آئے ہو نا اے جڑے تیاں والے بیٹھے ہو نا گھر جا کے ہوں تو سا دروازہ کھڑکانے نا تے ویکھو پتر سوتے ہونگے تے تیاں دی آواز آئے گی بابا میں پہ جاگنی ہوں اے بڑی عید گزری تو ساں ویکھیا ہوئے گا بیٹی گھر چ چھوٹی ہوئے یا جوان ہوئے
عید آ جائے نا رضوی صاحب یہ بچیاں اپنے ویراں نوں نہیں کہندیاں کہ بھائی مینوں کپڑے لے دیو. عید آ جائے نا تے بڑھے باپ نوں کہندیاں نے ابو جی مینوں کپڑے لے دیو. کیونکہ تیاں نوں پتہ ہوندا ویر انکار کر بھی لیندے پر باپ تیاں نوں نہ نہیں کردے. اج بھی تھی پیو دا پلو پکڑ لے تے باپ چھڑاندا نہیں کدھر میری تھی دا دل نہ ٹوٹ جائے. تیاں دا مان باپ ہوندے نے. کوئی بھائی بہن چھڑک مار دے نا اج بھی وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے. اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا رہے. دعا کریا کر تیاں دے سراں تو باپ دے سائے نہ جاون. باپ ایک باری فون کرے نا بیٹی نو کہ میں تیرے سسرال سے ملن آ رہا تے بیٹی نو انہیں چاہ چڑھ دینے کہ سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا جو فلانی دا ابو ملن آ رہا. تیاں نو پیواں دی چاہ ہی وکھرے تے ویراں دے چاہ ہی وکھرے ہوندے نے. میری ملت دے نوجوانوں نے عد کی تھی کملی والے میں اپنے قبیلے دیا 70 بچیاں سے دفن کی تھی. میرے نبی زاروں کی تاہر رون لگ پہ. جبریل آ کے عرض کی تھی تسی نہ رو بتے نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے کہیں دا نہ کری. معافی مل گئی تاہیا پھر رونے فرما کیوں رونا ہے. عرض کی تھی ایک گناہ جب بھی یاد ہے سید عالم تو اڑے رب نے میں نو او بھی معاف کرنا فرما او بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان تجارت لے جا رہا تے کئی سال واسطے جا رہا. بی بی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لبی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے. میں پوچھا تو کون ہے. وہ تیج نے باپ اجے ویکھیا بھی نہیں. انہوں اپنے باپ تے خورے کنے کو مان سا کہ بابا نے پردیسہ چونا کھلونے لے کے آئے گا کوئی باپ جوڑے لے کے آئے گا. امی نے کدے کدے کہنے آ میں تینوں نان کے لے جاواں تے کہندی سی نہیں ابو آن گے تے انہاں دے نال جاواں گی. انہیں خبریں کھڑے کھڑے خواب سجا کے رکھے کہ جدو داہیہ قلبی پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا. کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہوں. میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نہ یکھا بچی لے میری لتانوں جب مار لے آؤ. رو کے کہنے لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ. بچی نے ماں نے پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لاؤ لوان پر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آماں. کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں. عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا ماری نام دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی ہاں. عرض کی تھی سونیا بیوی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ. او بیٹی راج میرا موچم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہاں تے بابا آگے کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے
آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی تل بول دائی نہیں انہوں میرے آمن دے چاؤں چڑے ہوئے نے عرض کی تھی سونے جنگلے آیا ہو بچی نو دھوپے بٹھا کنا دی کمر کھو درے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پلا دی ہے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤں عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی میں نے قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پانتا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا مرینا میں تے دیریاں راواں ویخ دی رہی ہوں وے بابا مرینا یہ میری صورت چنگیلیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینا میں کھلونے نہیں مانگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا عرض کی تیو بابا بابا کہندی رہی میں مٹی باندھا رہا ترسنا آیا ہو آج بھی رات نو لیٹنا کنا چاہتیاں بابا بابا دیاں وادائیوں دیا وانے عرض کی تی سونے آلے لکھے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا ہویا آیا میں مٹی پاندہ رہے ہونے آؤ سمان بل بیٹھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روائیاں کہنے لگی ربا نہ سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لونا ہے کہنے لگی بھی آنا والی آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں عرض کی تھی سونیاں بچی تو بنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اس نے آگیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا قلبی نے دایا قلبی دوسری باری گل سنائی تو میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کرتے میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث جو فرمایا تین بیٹیاں دے امام ترمذی فرما دے میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ محمد اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹائی بن گئی ہیں میری ملت دے نوجوانوں اس سارا فیضان سیدہ زہرہ پاک دے بابا جاندہ ہے کہ میرے رسول نے آکے سارے دی مان رکھ لے سارے رشتے رول گئے سن پر قدرہ میرے رسول نے دسیاں ماں باپ بیوی بہن بھائی اولاد بیٹی بیٹا سب دے حقوق تے فرائض دی پہچان رسول عربی نے دسی جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی ہر بشر دے گا گواہی احمد مختار کی میرے نبی نے ایسا اسلام پیش کیتا جدے وچ سارے دی قدر رہ گئی
کیونکہ ہن فجر دی اذاناں شروع ہو گئیاں انشاءاللہ پھر کدے آئے انشاءاللہ تو ہی گفتگو دا آغاز کریں گے اللہ تعالیٰ میری حاضری تواڈی حاضری قبول فرمائے فہد صاحب اور انہاں دے دیگر اراکین اللہ کریم برکت عظیم عطا فرمائے